او جدی بولی رب دی بولی گفتار دیاں کیا باتاں نے او جدی بولی رب دی بولی گفتار دیاں کیا باتاں نے مخلوق خدا دی ایک پاسے سرکار دیاں کیا باتاں نے او جدی بولی رب دی بولی گفتار دیاں کیا باتاں نے او جدی خاطر کھل کے نعت بنیے تو اس دی عظمت پوچھدا ہے او جدی خاطر کھل کے نعت بنیے تو اس دی عظمت پوچھدا ہے اللہ پاک قرآن خود آکھے میرے یار دیاں کیا باتاں نے اللہ پاک قرآن خود آکھے میرے یار دیاں کیا باتاں نے او جنہ ویکھیا چہرہ آقا دا انہاں جان دی بازی لئیے او جنہ ویکھیا چہرہ آقا دا انہاں جان دی بازی لئیے ابو بکر نو تک کے دل آکھے پہرےدار دیاں کیا باتاں نے ابو بکر نو تک کے دل آکھے پہرےدار دیاں کیا باتاں نے اسلام نو عزت مل گئی ہے میرے پیر عمر دے آمن تے اسلام نو عزت مل گئی ہے میرے پیر عمر دے آمن تے شیطان بھی ڈر دے سورب دی جرار دیاں کیا باتاں نے شیطان بھی ڈر دے سورب دی جرار دیاں کیا باتاں نے مخلوق خدا دی ایک پاسے سرکار دیاں کیا باتاں